اسلام نے فرمایا لوگو جب تبلیغ کریا کرو نماز دا حکم کریا کرو تے باپ نو آقا سے سب تو پہلے اپنے بیٹے نو آکھیا کرے وقیم الصلاۃ واتوا الزکات وارکعوا مع الراکعین سبحان اللہ کہ بیٹا نماز پڑھیا کر میرے نبی نے فرمایا باپ گھر دا ڈرائیور ہے قیامت والے دن باپ کو پوچھا جائے گا کہ باپ نے دنیا دے اپنے پتر نوں بڑے بڑے کام سکھائے پی ایچ ڈی کرائی ایم اے کرایا تو اللہ تے اللہ دے رسول دا دین کیوں نہ سکھایا دین کیوں نہ سکھایا یا کہ حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا ابا جی فرمایا الف زبر تے اب یہ دو جگہ استعمال ہوتا ہے قاری صاحب میرے نبی نے فرمایا عرب دے رواج سی چاچے نوں بے لاندے سن باپ نوں بے لاندے سن مطلب چاچے نوں بھی باپ سدے سن تے باپ نوں بھی باپ سدے سن تے فرمایا حضرت ابراہیم دے والد دا نام طارق ہے تے قرآن نے دسیا ہے اور آزر آپ دے چاچے دا نام تے آزر او سی جو خود بت بناندا ہے خود بیچدا ہے خود ہی اگے رکھ کے پوجدا ہے ان دی عبادت کرتا ہے لیکن اس طرح رب ہو سکتا رب اجدا نہیں جو آپ ہی بناؤ آپ نے پوجا کرو حضرت ابراہیم علیہ السلام نے اپنے چاچے کو گئے چاچے نے جا کے آکھیا چاچا اے کیا کہ رب فرمایا چاچا جھوٹ نہ بول آکھیا رب آکھیا بیٹا رب آکھیا نہ چاچا جھوٹ بول کیونکہ رب ہوے جنے تینوں پیدا کیتا اے تو بڑا نظر تیرے ہتھاں نال بنے رب نہیں ہو سکدا رب ہوے جنے تینوں تے مینوں پیدا کیتا سبحان اللہ رب ہوے آخرکار ہویا کہ آپ نے بڑا سمجھایا چاچا انہاں چیزاں نوں چھڑ دے رب نہیں ہو سکدی ہتھاں نوں کرتیاں بنائیاں انہاں دا رب نہیں ہو سکدے ایک دن حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے کہ میرا چاچا بناندا وی سی بازار بیچدا وی سی لوگ مول وی لیندے سن لوگ اپنے گھراں وچ سجا کے رکھدے سن ایک دن میں چاچے نوں آکھیا چاچا مینوں دے اج میں بازار وچ بیچ کے آواں آپ نے چاچا مان گیا سا کتنے دن منواندہ رہے آج یہ مان گیا میری بات مان گیا آپ نے فرمایا حضرت ابراہیم دے پھر اپنا رب آپ نے وہ ایک بت لیا ان دے گل رسی پائی رسی پا لی تے چاچا تے بڑے عزت و احترام نال لے جاندا سی نا بازار وچ ہاں جی بڑا سجا کے لے جاندا سی کہ لوگ مول لین آپ نے گل چ رسی پا کے بازار کسیج کے لے جا رہے لوگوں اے جے میرے چاچے دا رب میرا نہیں اے جے تہاڈا رب میرا نہیں جے اے رب نہیں دینا تے فرمایا لوگ نہ بڑے حیران ہوئے کہ تیرا چاچا بڑی شان و شوکت تو ہے کیتا آپ نے فرمایا رب ہوندا تے میں یہ کردا رب تو اوتے وے کہ جڑا رب تھلے ہی نہیں آ سکدا اے رب کیویں ہو سکدا تھانا بنایا ہوے تے فرمایا حضرت ابراہیم نے پھر ساری قوم جناب اس لوگ اکٹھے ہو گئے آپ نے تون تو پکڑیا تون تو پانی میں ڈبویا فرمایا جے تو رب تے اشربو پانی پی اشربو پانی پی ان بت نے کی پانی بت نے نہیں پانی پینا فرمایا جناب پانی نہ پیتا فرمایا انہوں رب مندے جے کہ جڑا میں آنا پانی پیو پی نہیں سکدا ایک مائی نے جناب علی آواز سنی فرمایا مائی دی ابراہیم راوی میری بات سن فرمایا کیا اگنیا ماں آکھیا کہ میں آنیا کہ اے مینوں دے دینا کہ اگلا کدھر گیا اگے راتی چوری ہو گیا یہ قرآن دی تفسیر ہے میرے کو رب ہے سی مائی آکھدی تم راتی چور رہ استغفر اللہ اے جو بھی قوم گزری میرا رب ہے سی راتی چور ہے چور رب ہے مننے چاہے اینی جاہلانہ قوم جو فرمایا اما رب چوری نہیں ہوندا جے تو اگر پڑھ لا الہ الا اللہ ابراہیم خلیل اللہ کہ میں اللہ دا ابراہیم نبی ہم خلیل اللہ ہوں اللہ دا یار بن گیا اللہ دا دوست بن گیا ہوں تے فرمایا میرا کلمہ پڑھ کے میں کامیاب ہو جائیں گی اے جہان وچ بھی تے اگلے جہان وچ بھی تے فرمایا اماں نے پھر کلمہ پڑھ لیا جدوں اماں نے کلمہ پڑھیا کہ لا الہ الا اللہ ابراہیم خلیل اللہ سبحان اللہ فرمایا اس کلی عورت نے کلمہ پڑھیا مبارک جڑی دی رب چوری ہو گیا فرمایا پھر انج ہویا
لوگ حضرت ابراہیم بڑی قوم تبلیغ کی تھی اور سمجھ بلاوا کوئی بندہ آپ کی بات نہیں مانتا اور میرے نبی صلی اللہ تعالی وسلم نے اس موضوع تے دسیا لوگوں ایک وقت آئے گا میری امت سے دی لوگ ایک دوسرے دی اصلاح کرن گے ایک دوسرے دی اصلاح کرن گے لیکن کوئی کسی دی اصلاح لے نہیں اس سے بات ایک بات یاد آ گئی پھر اگلے چلنا حضرت علی کرم اللہ وجہ الکریم حضرت علی وجہ الکریم دی بارگاہ